شرف النساء گورنر عبد الصمد دی دھیک جدوں قرآن پڑھدی سی نا، اقبال کہندا کلندر لاہوری کہندا جدوں قرآن پڑھدی سی تو قرآن پڑھدیاں نال تلوار بھی رکھدی سی، تے اودی ماں نے کہا دھی قرآن تے پڑھدی تلوار نال کیوں رکھدی؟ اقبال کہندا او شرف النساء گورنر عبد الصمد دی بیٹی بولی، انہیں کہا لگا امی تینوں پتہ نہیں عید و قوت حافظ یک دیگرن اور کائنات زندگی را محورن، انہیں کہا ماں تینوں پتہ نہیں قرآن تے تلوار نال نالن، قرآن اس لیے تاکہ تلوار کو ظلم پر نہ چلنے دے، اور تلوار اس لیے تاکہ قرآن کا راستہ صاف کرے۔ انہیں وصیت کی تھی، انہیں کہا مومنہ را تیغ با قرآن بس است، تربت مارا ہمی سامان بس است۔ انہیں اپنے ماں نو کہسی ماں جدو میں مر جاواں نا تو میری قبر دے اتے بند کر کے نا میری قبر دے اتے او دے قرآن تے تلوار رکھ کے پھر میری قبر بند کر دینی۔ انہیں کہا میرے پاس قبر تے تسی پھل نہیں پانے، اے دو چیزیں رکھ دینیاں تاکہ قیامت تک پتہ چلے جو مسلمانہ دی دھی تلوار رکھ دی سی تو مردہ نو کتنا تلواراں کول رکھنی چاہیے۔